سامنے اگر کوئی صفا داغدار نظر آندا میرے سامنے کرو سارے کافر کو یک زبان بولے انت امین و صادق یا محمد تو سچا بھی ہے امانت دار بھی ہے اج تک اسا تینو جھوٹ بول دیا نہیں ویکھیا اج تک تینو امانت وچ خیانت کردیا نہیں ویکھیا میرے آقا فرماندے ہیں کافرو جے پچھلی زندگی میں کبھی جھوٹ نہیں بولیا اج بھی سچ بولنا کلمہ پڑھو مسلمان ہو جاؤ جدوں میرے آقا فرمایا کلمے دی الفاظ میرے آقا دی زبان تے آئے میرے آقا علیہ السلام تے پتھراں دی بارش ہونی شروع ہو گئی کسے ہاتھ پتھر آیا انہیں پتھر ماریا نیزا آ گیا نیزا ماریا تلوار آ گئی تلوار ماری میرے آقا دا غلام نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا نو اپنے جسم دے تھلے لکا لیا پتھر سجیوں آندا ہے جسم سجے ہو جاندا ہے پتھر کھبے ہو آیا ہے جسم کھبے آ گیا پتھر سامنے ہو آیا ہے جسم سامنے آ گیا حضرات دی وقار نے زخم آئے چلے زخم آئے غلام دے جسم تے آئے میرے آقا دے جسم تے ایک زخم لگن نہیں دیتا زخم آئے غلام دے جسم تے آئے آقا دے جسم تے ایک زخم نہیں آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام زخماں دی تاب نہ لیا سکیا بے ہوش ہو گئے 3 دن تک ابو بکر نوں ہوش نہیں آیا حضرات دی وقار توجہ 3 دن تک ہوش نہیں آیا جدوں تیسرے دن ہوش آیا ماں سامنے بیٹھی سی ماں دا دل بڑا نرم ہوندا ہے بولو ماں دا دل آدم صاحب فرماندے نے ماں دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی پتراں دے سب عیب چھپاون سن سن کے ہر برائی مالو دولت پیش کرن کر لین قبول گدائی آدمیوں سکی جنت جانا جس ماں دی قدر نہ پائی ماواں دے دل بڑے نرم ہوندے جدوں پتر دے سامنے ماں بیٹھی پتر دی اکھ کھلی ویکھی پتر بھی کون صداقت دا وارث پتر ہے ہائے ہائے میاں صاحب فرماندے سکھ پتراں دی اوے ڈاڈی ہوندی سکھ پتراں دی ڈاڈی ہوندی تے کہہ گئے لوگ سیانے اے بیوا تے نبیاں منگیا اے بیوا تے نبیاں منگیا کر کر عذر بہانے حضرات دی وقار جدوں پتر دیاں اکھاں کھلیاں ماں نے ویکھیا تے دوڑ کے پتر دے نیڑے آئی آن کے آندی ہے پترا روٹی لے آواں پتر بول کے آندا اماں نا روٹی نہیں کھانی پہلا دس میرے آقا دا کی حال نہیں سمجھے میری گل تک تسی نہیں پہنچے کیسا عاشق رسول ہے
کیسا محبت کرنے والا ہے. 3 دن تو بعد ہوش آیا ماں دی بچیا روٹی لیاواں. آخیا ماں روٹی تو نہیں کھانی پہلے دس محبوب دا کی حال ہے. ماں آندی ہے بچیا لوکی آندے نے زخم آئے ہون دودھ وچ گھیو پا کے دئیے سٹاں ٹھیک ہو جاندیاں نے. بچیا دودھ لیاواں. آخیا اماں دودھ نہیں پینا پہلا دس میرے آقا دا کی حال. ماں آندی ہے بچیا کدے ولوں پوچھنا ہے جے او دے پیچھے تینوں اتنی مار پئی جے تو چلا جاندا ماں دا پتر ٹر جانا سی. بچیا کدے ولوں سوال پیا کرنا. ابو بکر بول کہنے اماں اگر لین نہیں جانا تے نہ جا پر او دے بارے وچ گل نہ کری. اماں تو نہیں جان دی عشق دیا رمضان میں ہی جاننا. ادراک نہیں تینوں نہیں پتا عشق دیا رمضان ہیں کی اے میں ہی جاننا. جے تو نہیں جانا تے میں چلا جانا. حضرات دی وقار جی سن تے زخم لگے ہوئے اٹھ کے بیٹھن لگے تے ٹرن لگے تے ماں دی بچیا لے جا. ہنے حکیم آ جاندا ہے ہنے طبیب آ جاندا ہے مرم لائے گا زخم ٹھیک ہو جان گے. بچیا پٹیاں کرے گا زخم ٹھیک ہو جان گے. ہنے دوائی لگے گی تو ٹھیک ہو جائے گا. آکھیا اماں کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں کسے معالج دی لوڑ نہیں. ماں کہندی ہے بچیا کیوں وجہ بیان کر. بول کہندے جنے درد دتا ہو تے وے دوا میں مریض ہواں او طبیب ہو. درد دتا ہو تے وے دوا میں مریض ہوا او طبیب ہوئے. جند نکلے یار تے قدماں وچ جند نکلے یاری تے قدماں وچ جدوں نکلے حبیب قریب ہوئے. نکلے یاری دے قدماں وچ جدوں نکلے حبیب قریب ہوئے. حضرت جی وقار ماں مجبور ہو گئی. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بہن نو نال لیا میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ گئیاں. ایک پاسے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک روایت چاہتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے مقام تے موجود نے. ماں نے ابو بکر نو ایک پاسوں کندا دیتا ہے دوجی پاسوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بہن نے کندا دیتا ہے. لے کے جدوں محبوب دی بارگاہ وچ گئیاں میرے آقا نے ویکھیا غلام ول ویکھ کے میرے آقا اٹھ کے کھلو گئے. میرے آقا فرماندے نے ابو بکر ویکھیا ویکھے ہی میں تینوں آخیا سی نا جڑے ساڈے نال لا لیندے نے لوکی انہاں نال انج ہی کردے ہیں. میں تینوں آندا سا نا تو میری منیا نہیں. عرض کیتی ہاتھ جوڑ کے سونیا میرے تے دل دی مرضی اے وے سر میرا ہوے در تیرا ہوے. آئے ہائے میرے تے دل دی مرضی اے وے سونیا مینوں کوئی نہ کوئی ڈر تے نہیں نہ ہوندا. پیرے باؤ شور دا تاجدار شور دے ٹبیاں تے بیٹھ کے قلم اٹھایا تے فرماندے جیوندیاں جے مرنا ہووے جیوندیاں جے مرنا ہووے ہت وانگ فقیری اوے رہیے مرنا ہوئے تے وانگ فقیری ہوئے رہیے
سٹے گتڑ کوڑا تے وانگ روڑی دے رہی کوئی تیرے گالی لامے تے جی اسنو کئی کیا کرتے ہاتھ ڈو یا باہو جویں رکھے میں رہی حضرات دی وقار توجہ ہے کو گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں وہ ہے تے جاگ دے ہی ہو نا ہاتھ کھڑے کرو جڑے ستے ہو اینے کی تسی جاگ دے ہو توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کلام توجہ جی توجہ محبت کی ہے پیار کی میں سرکار آقا علیہ الصلوۃ والسلام دی محبت تے گل پہ کرنا محبت کی ہے کی پیار ہے لوکی آندے لو جی بڑا صلہ ملیا میں کہ سن میرے آقا علیہ السلام دے سارے غلام بیٹھے ہوئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے غلاموں ایک ویڑا ہونا توجہ بھائی پتر چپ کرو میرے ول توجہ رکھو میرے بولن دا ٹائم ہے ہم تہاڈا نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا غلاموں ایک ویڑا ہونا ہے مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے تے ایک غلام دی لوڑ پینی ہے میں ہن تواڈے سامنے ایتھے تقریر پہ کرنا قبلہ پیر صاحب واز کرن سارے بندے اٹھ کے گھراں نوں چلے جان کچھ بندے ایسے ہوندے نے جنہاں تے اثر ہو جاندا ہے وہ عمل کر جاندے میرے آقا علیہ السلام نے فرما دیتا ایک ویڑا ہونا ہے مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے ایک غلام دی لوڑ پینی ہے سارے غلام اٹھ کے گھراں نوں چلے گئے وقت گزردا رہیا او ویڑا آ گیا محبوب آرام فرما رہے ہیں کافراں نے گھر دا محاصرہ کیتا میرے اللہ نے فرمایا سونیا مکہ چھڈ مدینے ہجرت کر حضرات نہیں وقار جدوں ویلا آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نوں رب کائنات نے فرمایا سونیا مکہ چھڑ کے ہجرت کر جا میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ مینوں مکے نال بڑا پیار ہے اللہ مینوں مکے نال بڑا پیار ہے مکہ کیویں چھڈا ایتھے تیرا پیارا گھر ایتھے حتیم ہے ایتھے صفا تے مروہ تیریاں نشانیاں آبے دم دم میری ولادت گاہ ایتھے اللہ تیرا پیارا گھر ایتھے مینوں مکے نال بڑا پیار ہے اللہ فرماتا سونیا مکہ چھڈ کے دل وچ خوشی محسوس کر لے مکے نال تینوں پیار ہے جتھے میں تینوں ٹورنا پیا مینوں بڑا پیار سونے نکلے تھوں میرے آقا چلے ادھی رات پیچھے ادھی رات اگے ادھی رات دا ویڑا میرے آقا چلے چلے ابو بکر دے دروازے تے گئے میرے آقا جا کے دروازہ کھڑکائے حضرات دی وقار جدوں کسے دے گھر مہمان جائے جا کے کنڈی کھڑکائے اندروں باہروں لگیاں دیر لگدی ہے کنڈا کھولن لگیاں دیر لگدی ہے بندے نو کچھ دیر انتظار کرنا پیندا ہے پر حضرات دی وقار میرے آقا کنڈی کھڑکائی ہاتھ تھلے نہیں آیا پیر پیچھے نہیں آیا تے جھٹ نال دروازہ کھل گیا میرے آقا ویکھیا سامنے ابو بکر کھلوتے ہوئے سامنے ابو بکر کھلوتے ہوئے میرے آقا فرماندے نے ابو بکر ستا نہیں ادھی رات آرام کر لیندا سو لیندا عرض کردے سونیا اے کوئی اج رات دا واقعہ نہیں سونیا تساں فرمایا سی ایک ویلا آونا مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے ایک غلام دی لوڑ پینی ہے سونیا مینوں رب دی قسم او دل تو لے کے اج تک مینوں نیندر ہی نہیں آئی سونیا تیرے گھر وال نظراں کر کے ساری رات اکھاں کھول کھول کے تکدا رہندا سا واجاں ماردا رہندا سا سونیا کدوں آویں گا کدوں مقدر جگاویں گا
بلکہ میرا وجدان یہ گل کہندا ہے کہ حضرت ابو بکر ضرور آندے ہون گے اکھاں کھول کے محبوب دے گھر ول تک کے ضرور آندے ہون گے کھلی رکھی اساں نینا والی باری اڈیک مینوں مدنی دی کھلی رکھی اساں نینا والی باری اڈیک مینوں مدنی دی کدوں آوے گی آقا دی سواری کدوں آوے گی سونے دی سواری اڈیک مینوں مدنی دی حضرات دی وقار کے محبت کرنے والا عاشق ہے دوسرا عاشق کا تذکرہ سنو کون عاشق میرے آقا علیہ الصلوۃ والسلام تے حضرت مولا کائنات سفر فرما رہے توجہ سفر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ویر تے سنیاں دے پیر مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم بیٹھے ہوئے نے مولا کائنات دی گود وچ محبوب دا سر انور توجہ ہے میرے آقا نے نماز اثر ادا فرمائی میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز ادا فرما کے مولا کائنات دی گود وچ سر رکھیا توجہ ہے مولا کائنات نے نماز ادا کرنی اثر دی میرے آقا ادا کر کے آرام فرما رہے ہیں اور میں حوالہ بھی دے دوں شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے مدار جو نبوت کے اندر یہ گل رقم فرمائی ہے کہ میرے آقا نماز پڑھی گود وچ سر رکھیا توجہ مولا کائنات دے بارے وچ میرے آقا دی دعا سنو میرے آقا علیہ السلام نے لیٹن تو پہلا یہ دعا فرمائی یا اللہ علی میری اطاعت وچ بھی ہے تے تیری اطاعت وچ بھی ہے علی میری اطاعت وچ بھی ہے تے تیری اطاعت وچ بھی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آرام فرمانا استراحت فرمانی شروع کر دیتی اے ذہن وچ رکھو نبی سوندا نہیں نبی دیاں اکھاں بند ہوندیاں نے دل جاگدا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام لیٹن سورج غروب ہوندا ہویا نظر آیا عاشق لوگ یہ گل کہندے نے مولا کائنات دیاں نظراں مصطفیٰ دے چہرے ول ٹکیاں ہوئیاں نے تے دل وچ خیال کردے نے رج کے ویکھ لے رحمت للعالمین دا چہرہ اج رحمتاں دا وارث تیری گود وچ جنہ رج کے ویکھنا ہی ویکھ لے ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری اذاں عدل سے تیری ایک نہ بنی نماز تو صرف تیری دید کا بہانہ بنا حضرات ذی وقار مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم دیاں نگاہاں مصطفیٰ دے چہرے لیکن چونکہ نماز فرض ہے اللہ دا حکم ہے اللہ دا حکم ہے نماز سورج وال خیال گیا دل وچ خیال آیا نماز کدی علی دی قضا نہیں ہوئی سورج غروب ہوندا پیا حضرات دی وقار سورج وال ایک نظر مصطفیٰ دے چہرے وال ایک نظر او سورج وال ایک نظر مدینے دے چن وال سورج غروب ہوندا پیا مولا کائنات دی اکھاں وچوں ہنجو آ گئے اتھرواں دا قطرہ ڈگا تے کتھے ڈگیا محبوب دے رخسار تے ڈگیا جدوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے رخسار مبارک تے پانی دا گرم گرم قطرہ آیا میرے آقا اکھاں کھولیاں علی دے چہرے ول ویکھیا بلکہ میرا وجدان یہ گل کہندا ہے جدوں آقا نے اکھاں کھول کے علی ول ویکھیا علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ نبی دیاں اکھاں علی دیاں اکھاں وچ علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ نبی دیاں اکھیاں علی دیاں اکھیاں وچ ایک منظر ہوئے جدوں علی پیدا ہوئے میرے آقا نے ہاتھاں وچ اٹھایا ماں دیے بولدا نہیں اکھاں کھولدا نہیں مینوں لگدا نبی نے میرے آقا فرماندے نے چاچی چپ کر جا بلان والا بھی آ گیا اکھاں کھلاون والا بھی آ گیا میرے آقا
آقا اپنی زبان علی دے منہ وچ پائی، علی اکھاں کھولیاں محبوب دیاں اکھاں وچ لا دتیاں، انج کہہ لو محبوب دیاں اکھاں علی دیاں اکھاں وچ، علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، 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 تم ہمارے ہم تمہارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے۔ محبوب اکھاں کھولیاں، پوچھا علی اکھاں میں اتھرو کیوں آ گئے؟ علی روئے کیوں؟ حضرات دیوں کار توجہ فرماؤ، میرے آقا دعا کیتی ہے اللہ علی تیری اطاعت وچ ہوئی ہے، میری اطاعت وچ ہوئی ہے۔ حضرات دی وقار نماز اللہ دا حکم ہے، نبی علی دی گود وچ آرام فرما رہے نے، سر گود وچ رکھیا ہے، معلوم ہویا علی دی نماز قضا ہو رہی ہے، اللہ دا حکم ہے، علی نبی دے چہرے ول تکدا تے زانو نو ہلاندا نہیں کہ نبی دے آرام وچ خلل نہ آ جائے، معلوم ہویا نبی دے چہرے ول تکدیا رہنا نبی دی بھی منشا ہے، اللہ دی بھی منشا ہے، نبی دی اطاعت وچ بھی ہے، اللہ دی اطاعت وچ بھی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا دی کیوں روندے ہو؟ عرض کیتی سونیا سورج غروب ہوندا پیا، اثر دی نماز جاندی ہے پئی، غم اے وے اگے کدی نماز قضا نہیں ہوئی، اج سورج غروب ہوندا پیا ہے، میرے آقا دا دریائے رحمت جوش وچ آیا، میرے آقا فرمایا علی بول اج قضا پڑھنی کی ادا پڑھنی، علی بول اج قضا پڑھنی کی ادا پڑھنی، علی بول کیا نے سونیا میری گود وچ نبی دا سر ہوئے، علی قضا کنے پڑھ سکدا ہے، سونیا ادا پڑھنی ہے، علی نو بھی پتا سی نا نبی پڑھا سکدا ہے، بولو تے صحیح۔ علماء فرماندے نے ہر شے اللہ دی بارگاہ وچ سجدہ کر دی، کائنات دی ہر شے رب دی بارگاہ وچ سجدہ کر دی ہے، پاویں شجر ہون، حجر ہون، چرند ہون، پرند ہون، جڑے منن والے نے سجدہ کر دے۔ سورج مشرق وچ چڑھدا ہے، سارا دن چکر لا کے شام نو غروب ہوندا ہے، اسی ویکھنے ہاں غروب ہو گیا، حقیقت وچ رب دی بارگاہ وچ سجدہ کر رہا۔ حضرات نے اوقات جدوں شام سورج رب دی بارگاہ وچ جھکیا، رب فرمایا پیچھے چلا جا، نہیں سمجھے رب کی فرماندا پیچھے چلا جا، پیچھے چلا جا، سورج کہن لے یا اللہ اگے کدی تو دستور نہیں بدلیا، ولن تجد لسنت اللہ تبدیلا، لا تبدیل لکلمات اللہ، کدی تو اپنا قول نہیں بدلیا، اج میں کہ روز تیری بارگاہ وچ سجدہ کرنا، کدی نہیں ہویا کھیا پیچھے چلا جا، اج حکمت کی ہے قانون پیا بدلنا ہے، بجا بیان کر، رب فرماندا ہے میں علی دی نماز ول ویکھاں، نبی دے ارادے ول ویکھاں، یا اپنے قدرت دے نظام ول ویکھاں، اج میں اپنی قدرت دے نظام ول میں علی دی نماز ول ویکھاں تے نبی دے ارادے ول ویکھاں، کیونکہ تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم، تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم، تیری انگلی اٹھی گئی
مہکا کلے چاٹ گیا تیری انگلی اٹھی گئی مہکا کلے چاٹ گیا. حضرات دی وقار توجہ ہے نہیں گھٹ توجہ ہے اچھی آکھو. ہاں ایک تو تسی بول دے بڑے گھٹ ہو پراونا سمجھ کے رون تے نہیں مار دے. وہ پراونا کسی دے گھر گیا سی نا جویں میں آیا تے او اگے بیچارے اکے سن پراونیاں تو انہاں کہے آ تے گیا تے پتہ نہیں نے جانا کس طرح. دوواں جیاں صلاح کیتی بندہ کہن لگا گا بی بی کہن لگی گل سن اینو کیویں کلانا ہے. انہیں آکھیا گل سن اینو جے آکھیا نا تے برا محسوس کرے گا پھر کی کریے. انہیں کہا نال دے کمرے چ جانے ہاں میں چھتر ماراں گا کاندے نوں تے آکھاں گا پکا روٹی تے تو چیخ ماری تے آکھی پکانی میں بھی نہیں آپے لڑائی سن کے ٹر جانا. سپ بھی مر جائے گا لاٹھی بھی بچ جائے گی. انہیں انجے کیتا نال دے کمرے جا کے چھتر کاندھ نوں ماریا دا پکا روٹی. اس چیخ مار کے آکھیا پکانی میں بھی نہیں. اسے کور دتی پکا روٹی اس آکھیا پکانی میں بھی نہیں. اینی دیر نوں بیلی اٹھیا تے انہاں دے کمرے چلا گیا. آندا جی جنہ مرضی لڑو جانا میں بھی نہیں. تے جے تسی انج چپ کر کے بیٹھے رہنا تے میں تقریر کوئی نہیں چھڈنی. تانوں اسی طرح سننی پینی ہے تے اچھی آکھ چھڈو سبحان اللہ. حضرات دی وقار توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام میں عرض کر رہا تھا توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنا سفیر بنا کے ٹوریا. سفیر بنا کے مکہ پاک وچ ٹوریا جا انہاں نال جا کے مذاکرات کر. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جب مکے وچ داخل ہوئے میں دسن لگا سرکار دے کیسے کیسے عاشق نے جنہاں میرے آقا نال پیار کیتا. جدو مکہ پاک وچ گئے مکہ پاک وچ داخل ہوئے کعبۃ اللہ سامنے توجہ کعبۃ اللہ سامنے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے انج کر کے اپنے سر دے اوتے کپڑا لے لیا انج اس پاسے ول کعبہ ہے تے انج کر کے تے او دے ول چونڈ کڈ لیا جنوں اسی پنجابی چ کونڈا میں انج کعبے ول نظر نہیں کیتی. وہ بندے حیران تے پریشان ہو گئے. انہاں کہا عثمان آیا تے کعبے ول تکیا بھی نہیں. اللہ دا گھر ہے اللہ دے گھر نوں تکن واسطے اسی لکھاں روپیے لا دنے رب دے گھر دی زیارت ہو جائے پر عثمان آیا تے رب دے گھر ول تکیا بھی نہیں. انہاں کہ عثمان کی گل ہے اسا تینوں تے اجازت دتی ہے تو اللہ دے گھر دا طواف کر سکنا ہے صرف انہاں نوں اجازت نہیں تینوں اجازت ہے تو طواف کر سکنا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے ہوئے گل سنو تسی آندے ہو کعبے دا طواف کر رب کعبہ دی قسم ہے میرا قبلہ حدیبیہ دے مقام تے بیٹھا جد تک او نہ آیا میں دے ول تکنا بھی گوارا نہیں کروں. جد تک میرا قبلہ نہ آوے عثمان دے ول تکنا بھی گوارا نہیں کروں. حضرت عثمان غنی سرکار دی سنت مطہرہ دے مطابق آپ دا تہمت گٹیاں تو اوپر سی. وہ سردار لوگ سن انہوں نے تہمت جناب پچھوں وڈے وڈے تہمت انہوں نے بننے ہون تے پچھوں جناب ادھے پنڈ دا کوڑا کٹھا کر دیا جانا تے وڈے وڈے پیچھے لڑ چھڈے ہونے انہاں آکھنا جی سردار نے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دے چاچے دا پتر آن کے کہنے لگا عثمان تو مذاکرات کرنے واسطے آئے انہاں دے نال اے نے سردار انہاں دے تہمت ویکھ کڈے کڈے نے پیچھے رولدے اوندے تے تو اپنا تہمت جیڑا او گٹیاں تو اوتے کیتا تے ڈریا ڈریا جا لگنا ہے تہمت نوں تھلے کر تو مذاکرات کرنے نے سرداراں دے نال تو کوئی عام بندہ نہیں مسلماناں دی طرفوں تو سفیر بن کے آیا تہمت نوں تھلے کر. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چپ کر جائے ہا قضا ازارت صاحبنا مینوں رب کعبہ دی قسم ہے جویں میرے آقا کردن انجے میں کرنا. کوئی انہاں ول تے نہیں نہ ویکھدا پئی یہ سردار نے مینوں انہاں دا کوئی ڈر نہیں. جدوں انہاں نے حضرت عثمان غنی نوں پھڑ لیا مکے چ رکھ لیا تے خبر پھیلا دیتی اساں عثمان دا قتل کر دیتا ہے. میرے آقا 1,24,000 صحابہ نو تحت شجر جدا ذکر قرآن کہ ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم درخت دے تھلے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اگے فرمایا تے سارے صحابہ نے میرے آقا دے ہاتھ تے بیعت کیتی. میرے آقا علیہ السلام نے فرمایا غلامو اے ہاتھ عثمان دا ہاتھ ہے
کی معلوم ہویا کہ جڑے میرے آقا نال پیار کر دین میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں نال والہانہ محبت کر. مکے دی سرزمین ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما. توجہ، کافراں دے کول تجارت دے سلسلے وچ یمن چوں چل کے لوگ اوندے سن، ملک شام وچوں اوندے سن، مصر وچوں اوندے سن تجارت واسطے. دوسے دران والا ایک طفیل دوسی مکے وچ آ گیا، ابو جہل دے کول آیا. ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، شیبہ سارے کافر سردار اکٹھے ہو کے بیٹھے نے. امیہ بن خلف انہاں دے کول آیا، انہاں دے کول بیٹھ کے گلاں باتاں شروع ہو گئیاں. انہاں آکھیا طفیل گل سن، ادھر جائیں ادھر جائیں انج جائیں ادھر نہیں ہو جانا. گل دسو ادھر کی ہے؟ انہیں آکھیا چپ کر جا، او دسن والی گل نہیں. انہیں آکھیا گل سنو بھائی، میں تہاڈا میرے تے اعتبار کرو، تسی جدا ذکر کردے ہو پے کون ہے، ادھر کیوں نہیں جانا؟ انہیں کہا گل سن بھائی تینوں سچی گل دس دی، ساڈا ایک بھتیجا ہے جہدا نام محمد ہے، سونا او ایڈا پہ جیڑا او دے ول ویندا او دا ہی ہو جاندا ہے، تے بولی او دی ایڈی میٹھی ہے پہ جیڑا سندا ہے اوتھوں اٹھدا نہیں. اسی تینوں چاہنے ادھر نہیں جانا. انہیں آخیا اچھا گل سنو، بندے دی فطرت ہوندی ہے، انسان دی فطرت ہے جدھروں ڈکو ادھر جانا ہے. انہیں آخیا تسی مینوں لے کے چلو، میں اوتھے میں وعدہ کرنا، میں نہیں کچھ بھی کردا، تسی چلو. انہوں نے آخیا اچھا ہن ضد کردا پیا، اینوں لے کے چلنے ہاں، انج کام کرنے ہاں، اے دے کناں وچ روئی دے دنے ہاں تاکہ اینوں اودی گل نہ سنے. انہوں نے طفیل دوسی دے کناں وچ روح دے دتا تے لے گئے. انہیں جا کے جس ویلے گئے محبوب دے چہرے ول جدوں طفیل دوسی دی نظر پئی نا تے دل دی دنیا بدل گئی. محبوب دے چہرے تے جدوں نظر پئی، چہرہ کیسا؟ چہرہ کیسا؟ ودھا مکھڑا واللیل زلفی، ودھا مکھڑا واللیل زلفی، ماتا گدا کجلا پایا ودھا مکھڑا واللیل زلفی، ماتا گدا کجلا پایا. سارے ہوئی آخد نے سارے اے ہوئی آخد نے واہ واہ رب نے یار سجایا. سارے ہوئی آخد نے واہ واہ رب نے یار سجایا. تو بیل دوسری جا کے وچ بہ گیا، سرکار دے غلام بیٹھے میرے آقا آواز فرما رہے. تو بیل نو سنیا کچھ نہیں جاندا، دل دی دنیا تے بدل گئی ہے، پر کلاں وچ آواز نہیں اوندی، کلاں وچ روئی دتی ہوئی ہے تے او کافر بھی پیچھے بیٹھے ہوئے ہیں. کتے ادھر نہ چلا جائے، جدوں ادھر جان لگے گا تے ڈک لواں گے. کافر پیچھے بہ گئے، تو بیل دوسری اگے بہ گیا. جدوں گلاں کردا تے آواز سنائی نہیں دیندی، دل وچ خیال کر جائے انہاں روح میرے کلاں وچ کھورے کیوں دتے ہوئے نے. انہاں کلاں وچوں روح کڈے میرے آقا قرآن پڑھ رہے ہیں. میرے آقا قرآن دی تلاوت فرما رہے ہیں، میرے آقا قرآن پڑھنے ہو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. میرے آقا قرآن دی تلاوت فرما رہے ہیں، قرآن پڑھے جدو قرآن دی آواز طفیل دوسی دے کان وچ آئی، طفیل دوسی نے جھومنا شروع کر دیتا ہے. تو سے رہن والا طفیل قرآن سنتا جانا ہے،
نبی دی زبان وچوں قرآن سندا تے جھومدا تے نال کی آندا رب دے حبیبا سارے جگ تے ڈولنا رب دے حبیبا سارے جگ تے ڈولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا رب دے حبیبا سارے جگ تے ڈولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا حضرات دی وقار دوسے دا تاجدار دوسے دا رہن والا اپنی جگہ تو اٹھیا تے محبوب دے کول چلا گیا میرے آقا علیہ السلام نے دوسے دے رہن والے طفیل ول ویکھیا میرے آقا فرماندے نے کیویں آیا اڑا سونیا تیرے بلوں کچھ ہور سنیا سی پر سونیا دیکھ کے پتہ لگ گیا لعنت نہ لوکاں تے جڑے تینوں غلط آکھدے نے سامنے بٹھا کے لعنت پائیاں نے کی کیتا نالے اشارے کردا لعنت نہ لوکاں تے ہن جناب کوئی انج اٹھدا کوئی انج جاندا کوئی انج جاندا تو بیل کہندا سونیا کلمہ پڑھا مسلمان کر میرے آقا فرماندے نے انہاں نال آئے کتے ناراض نہ ہو جان جا چلا جا عرض کردا سونیا جان واسطے آیا ہی نہیں کیونکہ جب سے تو نے مجھے دیوانہ بنا رکھا ہے جب سے تو نے مجھے دیوانہ بنا رکھا ہے ہم نے کعبہ تیری چوکھٹ کو بنا رکھا ہے سونیا میں جان واسطے نہیں آیا کلمہ پڑھا مسلمان کر میرے آقا نے کلمہ پڑھایا مسلمان ہو گیا چہرے دا رنگ پکا ہے عرض کردا سونیا میں جے کسے گلی بازار وچ جاواں مینوں کسے ویکھ کے آکھنا اے محبوب دا غلام ہے میرے آقا فرمایا فکر کرن دی کی لوڑ ہے اور میرے نیڑے آ میرے آقا سینے نال لایا چہرے تے ہاتھ پھیریا فرمایا جا جڑی گلی تے بازار تھنی جائے گا لوکی دوروں ویکھ کے آکھن گے او ویکھو محمد دا غلام آ رہا حضرات دی وقار سرکار دے عاشق میرے آقا نال پیار کرنے والے توجہ فرماؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک غلام ہے پنڈ تھاں دا رہن والا بدوی غلام جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ پنڈ تھاں دا رہن والا غلام ہے ساڈے پنڈ دے جٹ لوگ کی کردے پنڈاں تھاواں وچ اپنی پیڑیاں وچ سبزی بیج دین جدوں سبزی دا موسم ہوے تے منڈی وچ جا کے سبزی فروخت کر دین اے بھی میرے آقا دا غلام منڈی وچ سبزی لے کے اپنی پیڑیاں میں سبزی بیجدا ہے سویرے سویرے سبزی لے کے منڈی جاندا ہے میرے آقا دا گزر ایک دن منڈی دے کولوں دی ہویا جدوں غلام دی نظر محبوب دے حسین چہرے تے پئی دل دی دنیا بھی بدل گئی دلیل بھی بدل گئی روز غلام نے کی کرنا سبزی ویچنی نبی دی بارگاہ جا کے بیٹھ جانا تے اکھاں کھول کے محبوب دے چہرے ول قبلہ شاہ جی تک دیا رہنا میرے آقا فرماندے نے اکھاں کھول کے میرے ول کیوں تکنا عرض کردا سونیا تیرے چہرے ول ویکھن دل نو بڑا چین ملدا ہے او غلام ہے جنوں سرکار دے چہرے ول تکیاں چین ملدا ہے اج دے اے غلام نے جنہاں نو سرکار دا ذکر سن کے چین ملدا ہے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام روز آ جاندا ہے پیراں کول مرید آ کے روز بہنا کپڑے دا کاروبار کردا ہوے تے دوسرے آندے نے پیراں کول روز آ کے بیٹھ جانا دکان بند کر کے کدی پیراں نوں بھی سوٹ لیا کے دتا ہی جے او عطر دا کاروبار کردا ہوے تے لوکی آندے نے پیراں نوں بھی کدی عطر لیا کے دتا ہی اس غلام نوں لوکاں نے آکھیا غلاماں نے آکھیا کہ تو روز جو نبی دی بارگاہ وچ آ جانا سبزی بیچ کے کدی نبی دی بارگاہ وچ بھی سبزی لیاندی ہے کدی محبوب نوں بھی تحفہ دتا ہی لیا کے اس غلام نے آکھیا اوئے مینوں اینا دس دیو میرے آقا نوں سبزی پسند کیڑی ہے میرے آقا خوش ہو کے کیڑی سبزی کھاندے انہاں آکھیا سرکار نوں کدو شریف بڑا پسند کیڑی سبزی کدو شریف بڑا پسند ہے جیڑی شے آقا نوں پسند ہے نا
علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ جیڑی شے، اور شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے جیڑی شے محبوب نو پسند ہے او دا نام انج نہیں لینا چاہیے بلکہ او کدو ہے تے اونوں کدو شریف آکھو، جے حلوہ پسند ہے تے اونوں حلوہ شریف آکھو، جیڑی شے محبوب نو پسند ہے اونوں اونج نام نہیں لینا، بے ادبی نہ ہو جائے۔ اس بندے نے آخیا اچھا سرکار نو کدو شریف بڑا پسند ہے؟ انہاں کہا بالکل۔ انہیں کی کیتا اپنی پیڑی وچ کدو بیجنے شروع کر دیتے تے کی کردا ہے روزانہ پیڑی وچ جاندا ہے، ٹوکرا لے جاندا ہے، موٹے موٹے کدو توڑدا ہے جڑے منڈی وچ بیچنے ہوندے نے، انہاں نو ٹوکرے وچ رکھدا ہے تے پوری پیڑی پھر کے نرم نرم کدو، سونے سونے کدو، گول گول کدو توڑدا ہے، انہاں نو صاف کر کے دھوندا ہے، دھو کے رومال وچ بن لیندا ہے، جدوں ٹردا ہے جڑے کدو منڈی وچ بیچنے انہاں نو سر تے رکھ لیندا ہے، جڑے نبی دی بارگاہ وچ تحفہ دینا ہے اپنے سینے نال لا لیندا ہے۔ تحفے دا کنا ادب کردا ہے، تحفے نو اپنے سینے نال لا لیندا ہے۔ حضرات دی وقار میرے آقا دی بارگاہ وچ تحفہ لے کے آ جاوے، حضرات دی وقار کدوواں دا تحفہ لے کے میرے آقا دی بارگاہ وچ آ جاندا ہے۔ غلام روزانہ تحفہ لے کے آوندا ہے کدوواں دا، میرے آقا دا غلام روزانہ کدو شریف لے کے آ جاندا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے بلال آقا حکم ہوے، فرمایا اینو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے، ہن روز ہی کدو لے کے آ جاندا ہے، روزانہ تحفہ لے کے آ جاندا ہے۔ سونیا کی کرنا ہے؟ فرمایا روزانہ تحفہ لے کے آوندا ہے، اساں کدی اینو تحفہ نہیں دیتا، سونیا کی ہونا چاہیے؟ فرمایا ہن جدوں بھی آئے گا اساں بھی تحفہ دینا ہے، تحفہ لے کے آ لین دے، جدوں بھی ساڈی بارگاہ وچ تحفہ لے کے آیا نا اساں بھی اینو تحفہ دینا۔ حضرات دی وقار اگلے دن سویرے سویرے ظاہر آ گیا، کدو لے کے آ گیا۔ میرے آقا فرمایا بلال آقا حکم ہوئے، فرمایا کھجوراں لے کے آؤ، غلام کھجوراں لے کے آ گیا۔ میرے آقا نے کھجوراں ظاہر نو پھڑا دتیاں، ظاہر نے کھجوراں کھا لیاں، گٹکاں جیب وچ پا لیاں۔ کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نہ لگ جائے، ایم پی اے نہ لگ جائے، ایم این اے نہ لگ جائے، لوکاں نو دسدا پھرے گا لوکو پنڈ دا چودھری میرا یار، ایم پی اے میرا یار، ایم این اے میرا یار، کڈا مقدراں والا غلام ہے جدا یار نبیاں دا امام ہے، کڈا مقدراں والا غلام ہے نبیاں دا امام جدا یار ہے۔ حضرات دی وقار توجہ فرماؤ، او منڈی جاندا ہے تے منڈی وچ جا کے بندے اکٹھے کرنے شروع کر دیندا ہے، جیڑا بندہ کولوں دی لنگدا آندا رک جا میری گل سن جا، نبی میرا یار میں نبی دا یار، نبی میرا یار میں نبی دا یار، لوکو نبی میرا یار میں نبی دا یار، لوکاں آکھنا انج دیاں گلاں نہ کریا کر، کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے، انج دیاں گلاں نہ کریا کر۔ ظاہر نے آکھنا لوکو گل بڑی اگے ود گئی ہے، میں اپنے آقا نو تحفے دینا، میرے آقا مینوں تحفے دیندے نے، انہیں گٹکاں جیب وچوں کڈ کڈ کے دسنیاں، آکھنا لوکو گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے، گٹکاں نے جنہاں نو میرے مصطفیٰ دے ہاتھ لگے ہوئے۔ غلاماں کہنا جنیاں گلاں نہ کریا کر، میرے آقا نے تینوں ہی تحفہ دینا۔ غلام نے نکرے بہ جانا، درد دل رکھن والیو غلام نے رونا، اکھاں وچ اتھرو آ جانے تے آکھنا مولا میں کوئی غلط کام نہیں کردا، تیرے نبی نال پیار کیتا ہے، تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا لوکی مذاق کر دینے، پل پل رواندے نے۔ میرے آقا دا ایک غلام آقا دی بارگاہ وچ آیا، عرض کردا سونیا ظاہر نو منع کرو، منڈی جا کے بندے کٹھے کر لیندا ہے، آندا لوکو نبی میرا یار میں نبی دا یار، لوکاں نو کڈ کڈ کے گٹکاں وکھاندا
آندا نبی مینوں تحفے دیندا میں نبی نوں تحفے دینا سونیا اونوں منع کرو انج دیاں گلاں نہ کریا کرے میرے آقا فرماندے نے بلال آقا حکم ہوے فرمایا ظاہر منڈی جا کے لوکاں سامنے ساڈی جاری دا اعلان کر دے لوکی مذاق کر دے غلام روندا ہے سونیا کی ہونا چاہیے فرمایا دن چڑھ لین دے اساں آپ منڈی جانے منڈی جا کے اپنی زبان نال اپنے یار دی یاری دا اعلان کرنا ہے دن چڑھ لین دے اساں آپ جا کے اودی یاری دا اعلان کرنا ہے حضرات دی وقار توجہ کرو جدوں سبزی لے کے سویرے سویرے ہی کسان منڈی چ آ جاندا ہے اجے دن نہیں چڑھیا تے ظاہر کدو لے کے منڈی چ آ گیا کدو سامنے رکھے ادھر میرے آقا فجر دی نماز ادا کیتی چند غلاماں نوں نال لے لیا ادھروں میرے آقا ٹر پے ادھروں انہیں آوازاں لانیاں شروع کر دی کہندا لوکو کدو لے لو بڑے چنگے کدو نے لوکو بڑے نرم کدو نے بڑے چنگے کدو نے در غلام آوازاں لاندا ادھر منڈی میرے آقا آ گئے تسی سوچ لے ہوگے انہیں اس طرح کدو رکھے نے ایتھے آوازاں لاندا تے سامنے آقا آئے ہون پر میرے آقا سامنے نہیں آئے میرے آقا آئے نے اودی کانڈ والوں کدھروں آئے نے اودی جدھر اودی کانڈ اسی پتہ ہی کرنے ہیں مذاق نال کبرا رشید صاحب مذاق نال کی کرنے ہیں بندہ پرا منہ کر کے کھلوتا ہوے نا تے دبے دبے پیر پیچھے جانے ہیں اودیاں اکھاں کے ہاتھ رکھ کے تے آنے داساں والا میں کون کرنے ہیں کہ نہیں مذاق نال ایز اے جوک اے کی دس والا میں کون تے جے او دس دوے تے ہاتھ چھڑ دے دین تے جے نہ دسے تے آکھی دسیں گا تے چھڈنا میرے آقا توجہ میرے آقا آئے پیچھے دبے دبے پیر اگے آئے اینڈی ٹھلی زبان نال تسی واقعہ سننا ہی کوئی تسی میرے کو تقریر کروانی ہے تسی تے انج بیٹھے ہو جویں قبرستان وچ میں تقریر پیا کرنا تے تانوں کو امانت دھر گیا آئے گا تے لے جائے گا وہ پچھلے نہیں سبحان اللہ کہندے پتہ نہیں انہوں نے مخالفت ہے دے نال او تسی بھی آگ چھڈو سبحان اللہ تساں اجے بھی نہیں مننی توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام توجہ بھائی میرے آقا دبے دبے پیر آئے میرے آقا دبے دبے پیر آئے ظاہر دیاں بغلاں وچوں ہاتھ کڈے اکھاں تے رکھے میرے آقا فرماندے نے بول میں کون ظاہر بول میں کون بول میں کون ظاہر ادھر توجہ نہیں کردا میرے آقا فرماندے نے میں کون ظاہر دا لوکو کدو لے لو میرے آقا فرماندے نے میں کون ظاہر دا کدو لے لو میرے آقا فرماندے نے بول میں کون آندا کدو لے لو تسی آکھو گے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہنا نا سرکار دے غلام کہندے نے آقا نوں لبن لگیاں کدی دیر ہی نہیں سی لگی جتھوں خوشبوواں دے پھلے آ جاندے سن اسی جان جاندے سن اللہ دے محبوب ایتھے موجود نے انہوں کیوں نہ پتہ لگا ہوے گا جدی کنڈ نال میرے آقا دا سینہ پاک لگا ہویا انہوں کیوں نہ پتہ لگا ہوئے گا جدی کنڈ نال مصطفیٰ دا سینہ لگا پتہ لگ گیا سی بڑے ذہن ایک سوال پیدا ہو جائے گا شاہ جی جے پتہ لگ گیا تے بولدا کیوں نہیں جدوں میرے آقا فرماندے نے میں کون ہاں تے جواب دیوے نا پھر بولدا کیوں نہیں حضرات دی وقار توجہ فرماؤ جملہ سن کے تڑپ جاؤ گے محبت نال جے بیٹھے ہو جملہ سن کے تڑپ جاؤ گے توجہ میرے ول رکھیا جے میرے آقا فرماندے نے میں کون آندا کدو لے لو لوکو
تسی آکھو گے شاہ جی بولدا کیوں نہیں؟ میں کہنا جدوں میرے آقا فرمایا میں کون ہاں دل وچ خیال کر دے جے میں آکھ دتا اللہ دے رسول جے میں کہہ دتا اللہ دے محبوب جے میں آکھ دتا اللہ دے نبی سرکار نے جفا چھڈ دینا ہے۔ میرے آقا نے جفا چھڈ دینا ہے۔ پتہ نہیں پھر موقع دوبارہ ملنا کہ نہیں ملنا، پتہ نہیں پھر ایسا وقت دوبارہ آنا کہ نہیں آنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دوسری باری پوچھا طاہر میں کون ہاں؟ اگے دھیمی آواز نہ بول دے، ہن آواز اچھی کر لئی آندا لوکو کدو لے لو نہ لو گے پچھتاؤ گے لوکو کدو لے لو۔ تسی آکھو گے شاہ جی اگے کی آواز نہ بول دے ہن آواز اچھی کیوں کر لئی ہے؟ میں کہنا انہاں لوکاں نوں دسنا چاہندا ہے جڑے مذاق کردے رہے پل پل رواندے رہے یاری دا مذاق کردے رہے انہاں نوں دسنا چاہندا لوکو او جدے بارے وچ مذاق کردے رہے ہو جدی یاری دیاں گلاں کردے رہے ہو اج اپنی اکھاں نال ویکھ لو او ہوئی محبوب آپ ہی جفا پائی کھلوتا جے دیکھو ہوئی محبوب جدے بارے چ بڑیاں گلاں کردے رہے ہو اج ہوئی محبوب آپ ہی آ کے آپ ہی مینوں جفا پا کے کھلوتا۔ حضرات دی وقار توجہ کرو، میرے آقا علیہ السلام دے دل وچ خیال آیا جے میں سارا دن ایتھے کھلوتا رہیا اینے نہیں بولنا، اینو نسبت لگی ہے اینے کدوں بولنا ہے؟ میرے آقا نے ہاتھ چھڈے تے رنگ سی پکیرا او دا غلام دا رنگ پکیرا سی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ان کر کے گٹوں پھڑیا تے ہوا وچ گٹ لہرا کے فرمایا کون ہے ساڈے غلام دا مول لان والا؟ او تواڈے وچوں کون ہے ساڈے غلام دا مول لان والا؟ انہیں ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا میں کوجے دا مول کنے لانا ہے؟ ہائے ہائے پیرے باو نے قلم چکیا۔ غلام کہندا میں کوجی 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 میں کوجی میں کوجی میں کوجی تے میرا دل پر سونا تے میں کی کنے اسنو پاواں نہ میں سونی نہ میں سونی تے نہ گن پلے تے میں کی کن یار مناواں میرے بڑھتا نہیں تے میں لکھ وسیلے پاواں ہمیشہ رہتی باہو کتے روندیاں نہ مر جاواں جڑا بھی میرے آقا نال محبت کردا میرے آقا علیہ الصلوۃ والسلام او دے نال والہانہ پیار کر دیں۔ حضرات جی وقار انتظامیہ دی طرفوں بار بار فرمائشاں آ رہی ہیں، حقیقت تے اے وے جڑا موضوع شروع کیتا جائے اسے تے رہنا چاہیے۔ مینوں تے ہن ماں باپ دی شان دے حوالے نال گل کرنا مطلب کیا گیا
میں چند گلاں عرض کرنا چاہوں گا، زیادہ وقت نہیں، چونکہ ساری رات اسی طرح محفل پاک وچ گزر جائے، 12:15 ہو گئے، فجر دی نماز بھی اسی طرح گزر جاندی۔ توجہ کرو، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، غلاموں، لوکی ہزاراں روپیے لا کے رب دے گھر دا حج کرن واسطے جاندے نے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضہ انور دی حاضری واسطے جاندے نے، بڑے پیسے لا کے جاندے نے، طواف کعبہ کردے نے، مناسک حج ادا کردے نے، صفا مروہ دی سعی کردے نے، منا مزدلفہ، اور اس تو بعد جو بھی مناسک حج نے ادا کرنے تو بعد مدینہ پاک سرکار دے روضہ انور دی حاضری دے کے واپس آ جاندے نے۔ اج تک کوئی بندہ یہ بیان نہیں کر سکتا کہ جدوں اتھوں چلیا کسے نے انہوں چٹ دیتی ہوئے پئی تیرا حج قبول ہو گیا۔ کوئی بندہ ایتھے ماشاءاللہ بڑے حاجی کر کے آئے ہون گے، مینوں بھی الحمدللہ عمرہ پاک دی سعادت حاصل ہوئی، میں بھی گیا، مینوں بھی کسے چٹ نہیں دیتی تیرا عمرہ قبول ہے، حاجی نو بھی کوئی چٹ نہیں دیندا کہ تیرا حج قبول ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، پیسے لا کے جان والا، اس گھر دی زیارت کرن والا اتھوں ہو کے واپس آ جاندا ہے، انہوں کوئی بندہ سند نہیں دیندا کہ تیرا حج قبول ہے، پر میں گھر بیٹھیا سند دینا پیا، جیڑا سویرے اٹھ کے ایک مرتبہ حسن اخلاق نال اپنے ماں پیو ول ویکھے، رب انہوں مقبول حج دا ثواب عطا فرمائے۔ ایک نظر صحابہ کرام عرض کردن، حضور جے کوئی 10 واری ویکھے، فرمایا رب کائنات انہوں 10 مقبول حجاں دا ثواب عطا فرمائے۔ حضور جے کوئی 100 واری ویکھے، فرمایا میرے رب دے خزانے وچ کسے شے دی کوئی کمی نہیں، جڑا 100 مرتبہ والدین دے چہرے ول ویکھے گا، رب کائنات انہوں 100 مقبول تے مبرور حجاں دا ثواب عطا فرمائے۔ ایک کدا مقام والدین دا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے والدین دے متعلق فرمایا، الجنہ تحت اقدام الامہات، جنت تواڈے ماں دے قدماں تھلے وے، تواڈیاں ماواں دے قدماں تھلے تواڈی جنت۔ کچھ بندے ماں دی شان نو بیان کردے نے، باپ دی شان نو بیان نہیں کردے، نعتاں بھی پڑھیاں جاندیاں، کلام بھی پڑھے جاندے نے، تے ماں دی شان وچ پڑھے جاندے نے، پیو نو کوئی یاد نہیں کردا۔ کدی اج تک میں کسے دا ابے دے حوالے نال کلام نہیں سنیا تے کسے نے باپ دی شان نہیں لکھی ہوگی، ماں دی شان بیان کرن گے۔ بھئی ماں تے باپ دوہاں دا مرتبہ اللہ نے قرآن وچ بیان کیتا ہے تے نبی نے اپنے فرمان وچ بیان کیتا۔ والدین کلی ماں نہیں، ماں دا حق بڑا ہے، ماں ہر حوالے نال عظیم ہے، کیونکہ وہ اپنے پتر نو پال دی ہے، 9 ماہ اپنے شکم وچ رکھ دی، جڑیاں صعوبتاں ماں برداشت کردی ہے باپ نہیں برداشت کردا۔ لیکن اے ذہن وچ رکھو کہ جیڑا باپ ہے او اس ماں واسطے مجازی خدا ہے۔ میرے آقا نے فرمایا اگر رب تو علاوہ کسی نو سجدہ جائز ہوندا، میں عورت نو حکم دیندا اپنے خامد نو سجدہ کر۔ باپ دا بڑا مقام ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تفریق نہیں فرمائی، فرمایا الجنہ تحت اقدام الامہات، جنت تہاڈی ماواں دے قدماں تھلے، الوالد اوسطہ وابواب الجنہ، فرمایا تے باپ جنت دا درمیانہ دروازہ ہے۔ جیڑا ماں دا ادب کردا ہے اونوں جنت تے مقدراں وچ لکھی جاندی، پر جنت وچ داخل اودوں ہی ہوئے گا جدوں باپ نال پیار کرے گا، جدوں باپ دا ادب کرے گا۔ تے جے باپ دا ادب نہیں کیتا، ماں دا ادب کردا ہے، جنت پھر بھی نہیں لبنی، تے باپ دا ادب کردا ہے تے ماں دا ادب نہیں کردا، جنت پھر بھی نہیں لبنی۔ جنت اودوں ہی لبنی ہے جدوں دوواں دا ادب تے احترام کرے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ولا تشرکوا شیئا، اللہ تعالی دے برابر کسے نو شریک نہ ٹھہراؤ، وبالوالدین احسانا، تے اپنے والدین نال حسن اخلاق نال پیش آؤ۔
جیڑا بندہ والدین نال حسن اخلاق نال پیش ہوندا ہے رب کائنات دی بخشش دی سند صرف او دے واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلامو جیڑا والدین دے نال خوش ہے رب او دے نال خوش ہے والدین دی خوشی وچ اللہ دی خوشی ہے والدین دی ناراضگی وچ اللہ دی ناراضگی ہے کیوں کہ رب کائنات والدین دے درمیان وچ کوئی پردہ تے کوئی حجاب حائل نہیں جدوں دعا کر دین او بھی ڈائریکٹ قبول ہوندی ہے تے جے دلوں بد دعا کر دین تے او بھی ڈائریکٹ قبول اس واسطے ماں باپ دا ادب احترام یہ سارے واسطے لاگو ہے کیونکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے والدین دا ادب کر کے دسیا توجہ ہے میرے آقا نے والدین دا ادب کر کے دسیا میرے آقا علیہ السلام اپنے والد حضرت عبداللہ دی قبر تے تشریف لے کے جاندے رہے اپنے یداللہ والے ہاتھ چک کے انہاں دے واسطے اپنی ماں دی قبر تے جاندے رہے اور ایک روایت توجہ فرماؤ ایک روایت اے کہ رب کائنات دے کولوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجازت منگی یا اللہ میں اپنے ماں باپ دی قبر تے چلا جاواں فرمایا محبوب جا توجہ اعتراض کر دیں رب کائنات اجازت دے دیتی محبوب جدوں والدین دی قبراں تے پہنچے آکھیا یا اللہ دعا منگاں رب آکھیا سونیا نہ دعا نہ منگی انہاں واسطے دعا نہ منگی ہن مولوی ایتھے اعتراض کردا لو جی جے او مسلمان ہوندے تے نبی پاک نو رب اجازت دے دیندا دعا مانگ مسلمان نہیں سن تے رب نے آکھیا نا تے نہیں دعا منگنی میں کہ لینا اسے حدیث وچ تینوں نبی دے والدین دے وچ نقص نظر آیا تے اسے حدیث وچ سانو انہاں دا مقام نظر آیا آندا جی کیویں میں کہ رب کائنات دے محبوب نے اجازت منگی ماں دی قبر تے گئے پھر دعا منگن دی اجازت منگی رب فرمایا سونے نہیں منگنی کیوں اس واسطے کہ محبوبہ دعا جدوں بھی منگیے او دے وچ کی کہیدا ہے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انثانا او دے وچ مغفرت دا لفظ آوندا ہے جدوں تسی کسے معصوم دے جنازے تے جاؤ کسے بچے یا بچی دے جنازے تے جاؤ تے اللہم اجعلہ لنا اجرا و فرتم واجعلہ لنا اجرا و ذخرا واجعلہ لنا شافعا و مشفعا کتے بھی تانوں مغفرت دا لفظ نہیں ملے گا کیوں وہ معصوم ہے کسی بھی معصوم واسطے مغفرت دا لفظ نہیں پڑھیا جاندا میرے آقا نو رب نے فرمایا سونیا دعا منگن دی اجازت اس واسطے نہیں دیندا کہ جے تم یہ کہہ دیتا اللہم اغفر انہاں نو بخش لے تے لوکاں دے ذہناں وچ آونا پتہ نہیں نبی دی ماں کیڑے کیڑے گناہ کردی رہی ہے سونیا تیرے نال اساں وعدہ کیتا ہے پاک رحمت تے پاک جسماں وچ آئے گا تے سونیا سانوں اے گوارا نہیں تیرے والدین ول کوئی انگلیاں کسے تے کوئی گلاں کرے تو بھی پاک ہے جنہاں وچوں آیا وہ سارے ہی پاک حضرات دی وقار سانو چاہیے ماں باپ دا ادب تے احترام کریے حضرات دی وقار رب کائنات اس محفل مبارکہ دا صدقہ جنہاں دے والدین زندہ نے انہاں نو اپنے والدین دا ادب کرنے دی توفیق عطا فرمائے جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں نو جنت الفردوس وچ اعلی مقام عطا فرما